ہور سناؤ جی، ساری خیر مہر ہے؟ اللہ دی مہربانی، دعا۔ طبیعت ول ہے؟ ول۔ ماشاءاللہ، بڑا مینوں چنگا لگیا ہے بھئی آودا اک دیسی جیہے ماحول دے اندر حقہ بکھا کے بیٹھے جی۔ جی، جی۔ تے حقے دے وی ساڈے تے بڑے احسان نیں۔ ہاں، ہاں۔ ایہہ حقہ سانوں اک دوجے دے کول بہاندا ہے۔ بالکل۔ اک دوجے دے نیڑے لے کے آندا ہے۔ چلو، ایسے دے بہانے اسی رل تے بہہ جانے آں۔ ہاں، نالے چورستہ جیہا ہیگا۔ چورستہ ہیگا۔ تے بندہ آندے جاندے سلام دعا ہوندی رہندی ہے۔ ہاں، تے اکثر میں ویکھیا جتھے وی حقہ ہووے، بابے ہی بیٹھے نیں، نیانے جیہڑے نیں، ساڈی نویں پود جیہڑی ہے، اوہ ساڈے بزرگاں توں دور ہوندی جاندی ہے۔ دور، دور، دور۔ صحیح۔ تے جے کوئی بابا سمجھا دیوے گل، تے اوہ آہندے نیں، "یار بابا اکھے چپ کر، تینوں کی پتہ؟" کی پتہ؟ ہن اوہناں نوں کون دسے جی کہ بابا تاں 70 سال دا تجربہ لے کے بیٹھا ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہنے تاں سٹاں کھادیاں ہوئیاں نیں۔ جی، جی۔ ایہنے گھاٹے کھا کے سکھیا ہے۔ بالکل۔ سٹاں کھا کے سکھیا ایہنے۔ جی۔ تے توں ہالی جیہڑے راہ جانا ہے، ایہہ اس راہ توں لنگھ گیا ہے۔ جی۔ ایویں گل ہے۔ بالکل۔ پر اسی آہنے، بابا تینوں کی پتہ؟ کی پتہ؟ بھئی جیہڑا اس راہ توں لنگھ گیا ہے، اوہنوں آہندے جے اس راہ دا کی پتہ، جیہڑے راہ تے ہالی توں گیا ہی نہیں۔ گیا ہی نہیں۔ صحیح گل ہے۔ تہاڈا کی خیال ہے کہ میں آودے کولوں کردا پیا؟ نہیں، نہیں، صحیح ہے۔ نسل اج کل دی زیادہ نوجواناں چ چیز ہے نا۔ ہاں، بالکل۔ نہیں، بزرگاں کولوں سکھنا چاہیدا ہے۔ تے حقے نوں جی ساڈا سلوٹ ہے، جیہڑا اینے ورھیاں توں سانوں اک دوجے کولے بہا رہیا ہے۔ بالکل۔ تے بڑی خوشی ہوندی ہے جی ایہہ پیار، محبت، مہر ویکھ کے۔ ایہی پنجاب دی شان ہے، ایہی پنجاب دی جان ہے۔ جی، جی۔ ہاں جی، تے ایہی جے ساڈا رنگلا پنجاب۔